أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فالصالحات قانتات حافظات للغيب بما حفظ الله. وقال الله تبارك وتعالى: من عمل عملا صالحا من ذكر أو أنثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة ولنجزينهم أجرهم بأحسن ما كانوا يعملون. آمنت بالله صدق الله مولانا العظيم. ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے ہے. درود و سلام سید الانبیاء امام الانبیاء خیر الورا حبیب کبریاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ دی ذات بے شمار انگنت لا تعداد درود و سلام اللہ عبد کو دعا ہے کہ اللہ رب العالمین جتنا رمضان گزر چکیا ہے اور روزے رکھ لینے قیام کیتا ہے اپنی بارگاہ کے اندر قبول و منظور فرمائے. ایک دن صحابیات اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ دے کو سوال کر دیا ہے کہ اللہ دے پاک پیغمبر دی قرآن دے اندر مردان دی صفتہ بڑیاں بیان ہوئی ہیں، کیا اللہ نے نیک عورتان دی صفتہ بیان نہیں کی تھی؟ اے بات چل رہی ہے، سوالات چل رہے ہیں. اللہ مالک العلان نے اپنے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اوپر قرآن بنا کے نازل کر دیتا ہے اور مسلمان مرد مسلمان عورتاں دیا نشانیاں بیان کر دیتی ہیں. آئیے بلا تمہید بات آغاز کریے. اللہ فرماندے نے ان المسلمین والمسلمات، بے شک مسلمان مرد مسلمان عورتاں، والمؤمنین والمؤمنات، مومن مرد مومن عورتاں، والقانتین والقانتات، عاجزی کرنے والے مرد عاجزی کرنے والیاں عورتاں، والصادقین والصادقات، سچ بولنے والے مرد سچ بولنے والیاں عورتاں، والصابرین والصابرات،
صبر کرنے والی عورتاں والخاشعین والخاشعات اللہ دے کولوں ڈرنے والے مرد تے ڈرنے والیاں عورتاں والمتصدقین والمتصدقات صدقہ کرنے والے مرد صدقہ کرنے والیاں عورتاں والصائمین والصائمات روزے رکھنے والے مرد تے روزے رکھنے والیاں مومن عورتاں والحافظین فروجہم والحافظات اپنے شرمگاہاں دیاں حفاظت کرنے والے مرد حفاظت کرنے والیاں عورتاں والذاکرین اللہ کثیرا والذاکرات اللہ دا کثرت دے نال ذکر کرنے والے مرد ذکر کرنے والیاں عورتاں اللہ جی انہاں مرداں دیاں نشانیاں بھی بیان کر دتیاں نے اللہ جی انہاں مومن عورتاں دیاں نشانیاں بھی بیان کر دتیاں نے اللہ جی اگر عمل کر دینے انہاں واسطے تو تیار کی کیتا ہے اللہ جی انہاں واسطے انعام کیے اللہ فرماندے نے اعد اللہ لهم مغفرة وأجرا عظيما اللہ فرماندے نے انہاں نشانیاں والے مرد نشانیاں والے عورتاں واسطے میں مغفرت بھی تیار کیتی ہے تے بہت بڑا اجر بھی تیار کیتا ہے آئی آئیدہ نوانے جنتی عورتاں جنتی خواتین کیڑیاں عورتیں جنتی نے پہلی بات کلمہ پڑھ لین تو بعد اپنا عقیدہ پکا کرنا ہے اگر کلمہ پڑھ لیا ہے تے اپنے توحید تے قائم رہنا ہے اگر توحید نہیں تے کچھ بھی نہیں اگر توحید نہیں تے کچھ بھی نہیں ساری زندگی جنیاں مرضی نمازاں پڑھ دے رہی ہے ساری زندگی جنیاں مرضی روزے رکھ دے رہی ہے صدقہ خیرات کر دے رہی ہے اگر توحید والی نعمت ساڑھے اندر شامل نہیں تے نہ اعمال دا کوئی فائدہ نہیں آئے ایمان والی آئے کو توحید والی آج جنتی خاتون دا میں تذکرہ بیان کردہ جاواں جس خاتون دا تذکرہ اللہ رب العالمین نے اپنے پاک پیغمبر تے قرآن بنا کے نازل کر دیتے اللہ فرماتے نے وَضَرَبَ اللَّهُ مَثَلًا لِلَّذِينَ آمَنُوا امْرَأَتَ فِرْعَوْنَ إِذْ قَالَتْ رَبِّ ابْنِ لِي عِندَكَ بَيْتًا فِي الْجَنَّةِ وَنَجِّنِي مِنْ فِرْعَوْنَ وَعَمَلِهِ وَنَجِّنِي مِنَ الْقَوْمِ الظَّالِمِينَ اللہ رب العالمین نے آج جنتی خاتون دا تذکرہ کر دیتا ہے اے جنتی خاتون کون ہے انہیں توحید دی خاطر بڑیاں مارا کھا دیاں انہیں استقامت اختیار کر لئی اے اللہ دی توحید تے ڈٹ گئی آبی بی آسیہ رضی اللہ تعالیٰ نام کلمہ پڑھ لے موسیٰ دا فرعون دے آسیہ کلمہ چھڑ دے میں تیرے تے بڑے ظلم کران گا میں بڑیاں تکلیفاں پہنچاواں گا میں تینوں لٹا کے تیرے جسم تے میکا ٹھوک دیواں گا تے بی بی آسیاں دیئے اے فرعون ظالم اپنے رب اپنے آپ نو آنا ربکم اللہ کہلانے والے جنیاں مرضی تکلیفاں دے لے آسیہ ایمان تو مکرن والی نہیں آسیہ ایمان تو پھرن والی نہیں کہندہ فرعون اے فرعون اندے اے آسیہ کلمہ چھڑ دے اے آسیہ کلمہ چھڑ دے حتیٰ کہ سپاہیاں حکم دے دیتا گئے کہ زورت لٹا کے ایدے جسم تے کلمے کا ٹھوک دیتیاں جان کہ لٹھوک دیتے جان حتیٰ کہ آسیہ رضی اللہ تعالیٰ نہ دے آنگانگ دے اس ظالم نے فرعون نے کہ لٹھوک دیتے کلمے کا ٹھوک دیتیاں نے آسیہ بی بی رضی اللہ
اللہ تعالی نا آسمان وال منہ اٹھا لیندیاں نے تے اللہ دے کولوں دعا کر دیاں نے قالت رب ابن لی عندک بیتا فی الجنہ ونجنی من فرعون وعملہ ونجنی من القوم الظالمین۔ آسیہ آسمان والوں اٹھا کے اللہ دے کولوں دعا کر دی اللہ اپنے ہاں میرا اپنی جنت دے اندر میرا گھر بنا دے۔ اللہ فرماندے نے آسیہ تمہاں ساڈی خاطر بڑیاں تکلیفاں سہیاں نے تو ساڈی خاطر بڑیاں ماراں کھا لیاں نے تیرے رب نے تیری اکھاں دے سامنے لیا کے جنت دا محل رکھ دیتا ہے۔ آئی آج دیاں ماما بہنہ بھی توحید نو اپلا لین یہ نہیں کہ روزے رکھ لینے کافی نہیں نمازہ پڑھ لینیاں کافی نہیں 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 توحید تے قائم رہنا اگر توحید نہیں اللہ رب العالمین نے اپنے پاک پیغمبر نو خبردار کر کے فرمایا لو انا اشرکتا اے میرے نبیوں دی جماعت اللہ رب العالمین نے 14 انبیاء کرام دا نام لے کے فرمایا لو انا اشرکتا اے نبیان دی جماعت اگر تسی بھی شرک کیتا لا یحبطن اعمالکم میں تواڈے بھی عمل برباد کر دیواں۔ اس واسطے میریاں ماں بہنا اگر جنتی بننیاں چاہدیاں نے اگر جنتی خاتون بننا چاہدیاں نے تے شرک چھڑنا پے گا انہاں تعویذاں گنڈیاں نو چھڑنا پے گا اللہ دی ذات تے ایمان رکھنا پے گا جنیاں مرضی تکلیف آ جان جنیاں مرضی مشکل آ جان بی بی سمیہ رضی اللہ تعالیٰ عنہ ویکھ لینا کہ بی بی سمیہ نے اس توحید دی خاطر بڑیاں مارا کھا لیاں لیکن توحید تو نہیں پھریاں حضرت زنیرہ دی آنکھاں دے اندر گرم سلائیاں پھیر دیتیاں گئیاں لیکن زنیرہ دا ایمان نہیں ڈولیا آج چاندیاں جے اگر اسی ساڑھے ایمان محفوظ رہے تے توحید تے اللہ دی ذات تے توکل کرنا پہ اگر اللہ دی ذات تے ایمان اندر رتی برابر بھی فرق آ گیا اللہ دی ذات نال کسے مشریک ٹھہرا لیا ساری زندگی دے اعمال برباد ہو جان گے جہنم ٹھکانہ بن جائے۔ آئیے کہ چلیے آئے کرمون عورتیں آئے نیک عورتیں جس عورت دا تذکرہ اللہ رب العالمین نے اپنے سورہ صاد دے اندر کیتا ہے کہ کیڑی عورتیں اللہ رب العالمین فرماندے نے اے حضرت ایوب علیہ السلام دی بیوی مائی رحمت کھاون تے بیماری آ گئی نبی ایوب تے بیماری آ گئی مال بھی چلا گیا دولت بھی چلی گئی بیٹے بھی چلے گئے بیٹیاں بھی چلیاں گئیاں سارا مال ڈنگر تباہ برباد ہو گیا حضرت نبی ایوب علیہ السلام دے تن تے بیماری آ گئی کوڑ دا مرض لاحق ہو جاندے بیویاں 4 نے تے 3 بیویاں آندیاں نے اے نبی ایوب ساڈا گزارا نہیں سانو طلاق دے دے نبی ایوب طلاق دے دیندے نے ایک نیک بی بی ہے جدا نام مائی رحمت ہے جن نے صبر کر کے دکھایا اینی مشکل آ گئی اپنے خامنوں چھوڑ کے چلیاں گئیاں آئیے اس بی بی دا تذکرہ اللہ نے قرآن دے اندر کر دیتا ہے وَذْكُرْ عَبْدَنَا عَيُّوبَ اِذْ نَادَىٰ رَبَّهُ أَنِّي مَسَّنِيَ الشَّيْطَانُ بِنُصْبٍ وَعَذَابٍ ارْكُضْ بِرِجْلِكَ هَٰذَا مغتسل بارد وشراب اللہ فرماتے ہیں اے بی بی اتنی نیک ہے اے نبیاں دی لڑی چوئے اے نبی یوسف دی پوتی تے یعقوب دی پڑ پوتی ہے جدا نام مائی رحمت خامت بیماری آ گئی
روٹی کمان واسطے بستی والیاں دے برتن مانجن جاندیاں نے، اپنے خاوند دی روٹی حاصل کرنے واسطے سارے چھڑ گئے نے، سارے بستی والیاں نے ایک پنڈ چوں باہر جنگل بیابان دے اندر خیمہ لگا دیتا ہے کہ اے نبی ایوب تیری بیماری بستی اندر پھیل جائے گی، صبر دا مظاہرہ کیتا، آ گئے اے مائی رحمت گاؤں اندر جاندی ہے، بستی اندر جاندی ہے، صبر کتنا ہے، لوکاں دے پانڈے مانج کے، لوکاں دے کام کر کے روٹی کما کے لے آ کے اپنے خاوند نبی ایوب نو کھلاندی۔ ایک دن کوئی غلطی ہو گئی مائی رحمت دے کولوں، اللہ نے اجر کتنا عطا کیتا ہے، مائی رحمت دے کولوں غلطی ہو گئی تے نبی ایوب آندے نے کہ رحمت اگر اللہ نے مینوں شفا دے دیتی میں تینوں 100 کوڑے ماراں، اگر اللہ نے مینوں شفا دے دیتی میں تینوں 100 کوڑے ماراں گا، ایک منت مانگ رہی تے مائی رحمت دا جواب سننا، آندیاں کینیاں میرے سر دے تاج، اللہ تانوں شفا عطا کر دے وے، اللہ تانوں صحت یابی عطا کر دے وے، جتنے مرضی کوڑے مار لینا۔ نبی ایوب دعا کر دینے وَإِذْ نَادَى رَبَّهُ أَنِّي مَسَّنِيَ الضُّرُّ وَأَنْتَ أَرْحَمُ الرَّاحِمِينَ۔ اللہ اے مینوں تکلیف پہنچیے، اللہ اے مینوں بیماری پہنچیے، اللہ تو ہی رحمتہ کرنے والا ہے۔ حضرت نبی ایوب علیہ السلام اللہ دے کولوں دعا کر دینے، اللہ شفاواں عطا کر دیندے نے، تے شفاواں مل گئیاں۔ حضرت نبی ایوب علیہ السلام ہن منت پوری کرن لگے نے، اللہ نے اعلان کر دیتا ہے اے میرا نبی ایوب وَخُذْ بِيَدِكَ ضِغْثًا فَاضْرِبْ وَلَا تَحْنَثْ إِنَّا وَجَدْنَاهُ صَابِرًا۔ اے میرا نبی ایوب میری بندی نو مارنا نہیں، اس طرح کر 100 تیکھے پھڑ لے، میری بندی دے کنڈ تے لگا دے، تیری منت پوری ہو جائے گی۔ اِنَّا وَجَدْنَاهُ صَابِرًا، اسی اپنی بندی نو بڑا صابر پایا ہے، اسی اپنی بندی نو بڑا صابر پایا ہے۔ اے ہے صبر کرنے والی خاتون، نہ کہ اپنے خامد نو مشکل اندر چھڑ کے، بیماری اندر چھڑ کے چلے جانے والی۔ ایک کہنے والا اندے چوتھی بیوی جو حضرت ایوب دی یوسف دی پوتی تے پڑ پوتی یعقوب دی صابران دی لڑی وچوں ابراہیم محبوب دی صبر دا ورثہ جنہ تائیں حضرت فرمایا لے جا تمہیں طلاق نہیں چلی جا پہ کے چھوڑ دے ساتھ نہیں آپ ہی جرا جو رب کرے پاک نہیں پر تے تکلیفاں پاویں نائیں تے بی بی صابرہ حضرت مائی رحمت دا جواب سنیا جا بی بی رحمت چانجڑا نے ماریاں اور رب دے حبیباتے تو جانا میں واریاں او لے گئیاں طلاقاں جو اے ساریاں اونا تے کچھ کٹیا نہیں او بیبیاں طلاقہ لے گئیاں اونا دا نام مٹ گیا جس بی بی نے صبر کیتا اللہ نے قرآن بنا کے نازل کر دی اے جنتی خاتون اگر مشکل آ جائے پریشانی آ جائے بیوی دا کام نہیں کھاون نو چھوڑ جانا کہ تیرے مشکل آ گئی تیرے تے فاقی آ گئی نہیں میرا گزارا نہیں ہو سکتا منو طلاق دے اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وسلم ارشاد فرمایا کہ جڑی بیوی اپنے خاوند نو مشکل حالات دے اندر پریشانی دے حالات دے اندر پریشانی دے حالات آ جان فاقے آ جان اے بیوی آ کے میں تیرے گھر سکھ ویکھیا ہی نہیں اللہ دے فرشتے اس بی بی تے لعنتاں بھیجیں اس بی بی تے جنت حرام کر دیندے نے جڑی بیوی اپنے خاوند دی ناشکری کر دی دروازہ کھول دے تاک بات آئیے کہ چلیے اگر جنتی خاتون بننا چاندیاں نے اگر جنتی خاتون بننا چاندیاں جے ایک بی بی حضرت شعیب دی بیٹی ہے جیدہ نام مائی صفورہ رضی اللہ تعالیٰ عنہ باپ نے بلان کلے جا موسیٰ نو بلا کے لے موسیٰ نو بلان گئیاں حیاء والی چال چل دیاں نے شرم و حیاء والی نرم چال چل دیاں نے اللہ نے اس چال نو اللہ نے اس نرم چال نو قرآن بنا کے نازل کر دی کہ مائی صفورہ حضرت شعیب دی بیٹی اگر چلی سی زمین تے حیاء والی چال چلی سی اگر چاندیاں جے جنتی خاتون بن جائے نبی صلی مائی صفورہ جیسا کردار اپنا لئیے بازار اندر چلیے حیاء والی چال چلیے اگر جنتی خاتون بننا چاندیاں جے اگر جنتی خاتون بننا چاندیاں جے حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ جیسا کردار اپنا لئیے کون خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ جنہاں نے اللہ دے پاک پیغمبر دے نال ہر مشکل وقت دے اندر آپ دا ساتھ نبھائے ادھے پکے باندھ کر باندھ نہ ہو جائے پھر پچھو پکے باندھ کر دے کون خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ جنہاں نے ہر مشکل دے اندر آپ علیہ السلام دے نال وفا کر کے دکھائی آپ مال دی ضرورت پیش آئی اپنا سارا مال اللہ دی راہ دے اللہ دے پاک پیغمبر تے نچھاور کر دیتا اللہ دے پاک پیغمبر نو پریشانیاں آئیاں مصیبت آئیاں آپ دے بازو بن گئیاں آپ نو حوصلے دیندیاں رہیاں اے نیک عورتاں دا پہلو ہوندے کہ نیک عورتاں اپنے خاوند نو کدی مشکل اندر اکیلے نہیں چھوڑیا کر اے نیک عورتاں دا وطیرہ ہویا کر دے کہ نیک عورتاں اپنے خاوند نو مشکل حالات دے اندر اکیلے نہیں چھوڑیا کر دیاں کون اگر جنتی خاتون بننا چاندیاں جے اگر جنتی عورت بننا چاندیاں جے حضرت عائشہ صدیقہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ جیسا کردار اپنا لئیے کون عائشہ آپ دی بیوی عائشہ کون عائشہ آپ بنا محبت کرنے والی عائشہ کون عائشہ آپ بنا پیار کرنے والی عائشہ کون عائشہ جنو عائشہ تو اللہ رو دے فرشتے جبریل علیہ السلام دا سلام آندہ ہے عرشاں تو مولا نے لوگوں دیتیاں گوائیاں نے میرے پیارے دی بیوی دا کردار بڑا سونا کون عائشہ کڑیاں حیرت نال کہندیاں سن مدینے انصار دیاں نی عائشہ تیرے سرداج بڑا سونا کون عائشہ صدیقہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ آپ تے تہمت لگی آپ تے بہتان لگے اما عائشہ نے صبر کر کے دکھایا ہے اما عائشہ نے صبر کر کے دکھایا ہے اللہ رب العالمین نے اس صبر دا پھل ایسا عطا کیتا ہے اللہ رب العالمین نے آسمان تو سورہ نور دیاں 18 آیتاں حضرت عائشہ دی گواہی اندر نازل کر دی
اگر تواڈے تے کوئی بہتان لگ جائے، کوئی تہمت لگ جائے، اما عائشہ والا کردار ادا کریا کرو، اللہ رستے پیدا کر دے گا، اللہ آسانیاں پیدا کر دے گا۔ اگر جنتی خاتون بننا چاہیے جے، حضرت ام المومنین حضرت زینب رضی اللہ تعالیٰ عنہ جیسیاں سخیہ بن جاؤ، سخاوت کرنے والیاں بن جاؤ۔ اگر چاہتیاں جے کیسی بھی جنتی خاتون بن جائے، اللہ سانو بھی جنت عطا کر دے وے، حضرت زینب جیسا طریقہ اپنا لو۔ کون زینب رضی اللہ تعالیٰ عنہ، آپ دی زوجہ محترمہ رضی اللہ تعالیٰ عنہ، یتیماں دے نال، غریباں دے نال، مسکیناں دے نال پیار کرنے والیاں، محبت کرنے والیاں، انہاں دا لقب ام المساکین مشہور ہو جاندے، غریباں دی ماں مشہور ہو جاندے، مسکیناں دی ماں انہاں دا نام مشہور ہو جاندے۔ وجہ کیا ہے؟ صدقہ خیرات کرنے والیاں، غریباں دے نال، یتیماں دے نال، غریباں دے نال محبت کرنے والیاں۔ آئیے کہ چلیے، اگر تسی جنتی خاتون بننا چاہدیاں جے، حضرت فاطمہ جیسا کردار اپنا لو، حضرت فاطمہ، حضرت رقیہ، حضرت ام کلثوم رضی اللہ تعالیٰ عنہما جیسا کردار اپنا لو۔ کیسا کردار ہے؟ اپنے خاوندیاں تابعدار نے، اپنے خاوندیاں فرما بردار نے، تے ایسی پردے دار نے، آندیاں کی نے، علی اگر میرا جنازہ جائے، رات دی طریقی اندر جائے، کسے غیر محرم دی نظر میری میت نہ بیٹھ، ایسی پردے دار خاتون بن جاؤ، ایسا پردہ کرنے والیاں بن جاؤ کہ توانو حضرت فاطمہ دا ساتھ جنت دے اندر نصیب ہو جائے۔ اگر تسی جاندیاں جے کہ سانو جنت دے اندر اما عائشہ دا ساتھ نصیب ہو جائے، حضرت خدیجہ دا ساتھ نصیب ہو جائے، حضرت زینب دا ساتھ نصیب ہو جائے، حضرت فاطمہ دا ساتھ نصیب ہو جائے، انہاں دے اعمال نو اپنا لو، انہاں دے کردار نو اپنا لو۔ آئیے کون اگر تسی جنتی خاتون بننا چاہدیاں جے، حضرت خنسا جیسی بہادر بن جاؤ۔ کون خنسا رضی اللہ تعالیٰ، کون خنسا رضی اللہ تعالیٰ، 4 بیٹے اللہ نے عطا کیتے نے، کتنیاں بہادر، کتنیاں بہادر نے، 4 بیٹے اللہ نے عطا کیتے نے۔ ایک جنگ دا بہت بڑی جنگ دا موقع آگئے، حضرت خنسا رضی اللہ تعالیٰ عنہ رات نو، اسے جنگ دی رات، پہلی رات اپنے نا 4 بیٹیاں نو اپنے کول بٹھا لے دیا نے، تنصیحتاں کی کر دیا نے کہ اے میرے بیٹے ہو، اللہ دی راہ دے اندر جنگ لڑنے دا موقع آگئے، اللہ دی راہ دے اندر جہاد کرنے دا موقع آگئے، اللہ نے توانوں موقع عطا کیتا ہے۔ اگر تسی جنگ دے اندر جانا ہے، اگر توانوں موقع ملے جنگ دے اندر جانے دا، تسی دوڑ کے جنگ دے اندر جانا ہے، کافران دے خلاف جا کے جہاد کرنے۔ اگر پچھو مڑ کے دیکھیا اپنی ماں خنسانو اپنی ماں نہ سب، اگر جنگ تو پچھے پھیٹ پیر کے باگے میں تو اڈی ماں نہیں، تے ماں خنسا رضی اللہ تعالیٰ صبر والیاں بھی نے تے بہادر بھی نے، 4 بیٹے کے جنگ دے اندر بڑی بہادری دے نال لڑدے لڑدے شہید ہو گئے۔ اطلاع والے نے اطلاع دیتی، اے خنسا رضی اللہ تعالیٰ تواڈے بیٹے جنگ دے موقع تے لڑدے لڑدے شہید ہو گئے، لڑدے لڑدے اللہ دی راہ دے اندر شہید ہو گئے۔ ماتم نہیں کیتا، روئے نہیں، پٹے نہیں، نوحہ خانی نے کی تھی، یکدم 4 بیٹے اللہ دی راہ دے اندر میدان جہاد اندر شہید ہو۔
ماتم نہیں کیتا، نواخانی نہیں کیتی، صبر دا مظاہرہ کیتا، بہادری دا مظاہرہ کیتا۔ ایسے بہادری خاتون بن جاؤ، اللہ رب العالمین تھانوں حضرت اماں خلصہ دا ساتھ عطا کر دیں گے۔ اگر تسی جدی خاتون بننا چاہدیاں جے، حضرت ام سلمہ ام المومنین، حضرت ام سلمہ جیسی ذکر کرنے والیاں بن جاؤ۔ کون؟ حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہ، انہاں دا خامد ابو سلمہ فوت ہو جاندا ہے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول آ جاندیاں نے، اللہ دے پاک پیغمبر جی میرا ابو سلمہ خامد فوت ہو گیا ہے، میں او دے نال پیار کرنے سا، ابو سلمہ میرے نال بڑا پیار کر دے سی، ابو سلمہ میرے نال بڑی محبت کر دے سی۔ اللہ دے پاک پیغمبر جی مینوں ابو سلمہ جیسا خامد دنیا اندر مل سکدا ہی نہیں۔ اللہ دے پاک پیغمبر جی ابو سلمہ جیسا خامد مینوں دنیا دے اندر مل سکدا ہی نہیں۔ اللہ دے پاک پیغمبر جی میرے واسطے دعا کر۔ تے مومن عورتاں اللہ دی ذات تے یقین رکھ دیا ہے، مومن عورتاں اللہ دی ذات تے توکل کر دیا نے، مومن عورتاں اللہ دی ذات تے بھروسے کر دیا نے۔ مومن عورتاں دا کام نہیں اے شادی نہیں ہو رہی توید لے آؤ، اولاد نہیں ہو رہی توید لے آؤ، او کام نہیں ہو رہا توید لے آؤ، اے مومن عورتاں دا شیوا نہیں، اے مومن عورتاں دا کام نہیں۔ مومن عورتاں اللہ دی ذات تے توکل کر دیا نے، اللہ دی ذات تے بھروسے کر دیا نے، اللہ دے کو جو منگنا ہے اللہ دے کولو منگ دیا۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اے ام سلمہ ایک وظیفہ تے 10 میں تینوں دینا کر تو لیا کر، اللہ تینوں بہترین بدلہ عطا کر دے گی۔ اللہ تینوں ابو سلمہ تو بہتر خامد عطا کر دے گا۔ اے ام سلمہ دیا نہیں، اللہ دے پاک پیغمبر جی ابو سلمہ تو بہتر خامد کون ہو سکتا ہے؟ آپ فرماندے وظیفہ تو کر، اللہ بہتر سبب لگا دیں گے۔ حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے اللہ دے پاک پیغمبر نے مینوں وظیفہ دسیا، اے ذکر تو مینوں دسیا، میں دن رات ہر ٹائم اس وظیفے نو کر دی رہی۔ اللہم اجرنی فی مصیبتی وخلف لی خیرا منہا۔ اللہ جی اے مصیبت میں نو پہنچیے، اللہ اس تو بہتر بدلہ میں نو عطا کر دے۔ اللہ تے یقین کر دے، پڑھ دیا رہیاں، پڑھ دے رہیاں، ایک دن گزرا، 2 دن گزرے، 3 دن گزرے، اللہ دی ذات تے یقین کیتا ہے، اللہ نے آسمان تو حکم نازل کر دیتے اللہ دے پاک پیغمبر نو، اے میرا پاک پیغمبر ام سلمہ دے نال نکاح کر لو، شادی کر لو۔ اللہ دی ذات تے ایمان، اللہ دی ذات تے یقین، اللہ دی ذات تے یقین کر کے دعاواں مانگ دیا رہیاں، ذکر کر دیا رہیاں، اللہ نو اتنا پسند آیا، اللہ نے خود حکم فرمایا، اے میرا پاک پیغمبر ام سلمہ نہ نکاح کر لو۔ جو ام سلمہ فرماندیاں نہیں، جدو اللہ دے پاک پیغمبر نکاح دا پیغام لے کے آئے، مینوں پتہ لگ گیا میری دعاواں قبول ہو گئیاں، اللہ نے ابو سلمہ تو بہتر ساری کائنات دا سردار عطا کر دیا۔ اس واسطے پریشان نہ ہویا کرو،
مصیبت آ جائے، پریشانی آ جائے، دکھ آ جائے، اللہ دے کولوں ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ والی دعا کر لیا کرو، اللہم اجرنی فی مصیبتی وخلف لی خیرا منہا۔ اللہ دے کولوں دعا کر لیا کرو، انہاں تویزاں دے چکرہ چنا پیا کرو۔ میں اکثر دیکھے کاغذ تے تویز لکھن والے نے تویز لکھ دیتے، قصائد تے شداد لکھ دیتے، کسی نے نمرود لکھ دیتے، فرعون دے نام لکھ دیتے، نعوذ باللہ معاذ اللہ۔ اے اللہ دے بڑے باغی نے، اے اللہ دے نال بغاوت کرنے والے نے، اے اللہ دے دشمنوں دے نام اے تویزاں دے اتے لکھ کے گلے دے اوپر لٹکائے ہوندے نے۔ کیا اے تینوں شفا دے دیں گے؟ کیا اے تیری مشکلہ حل کر دیں گے؟ نہیں نہیں نہیں، اللہ ہی تیریاں مشکلہ حل کرنے والا ہے۔ اللہ دے کولوں منگیا کر، اللہ دے کولوں دعا کریا کر، اللہ دے در تے آیا کر، نماز پڑھیا کر، نماز تو بعد اللہ دے کولوں دعا کریا کر، اللہ میری پریشانی تو ہی نازل کرنے والا ہے۔ اللہ دے کولوں یقین کامل دے نال دعا کریا کر، اولاد نہیں ملدی، سورہ مریم دی تلاوت کریا کر، قرآن دیاں تلاوتاں کریا کر، اللہ تیریاں پریشانیاں دور کر دے گا، اللہ مصیبتاں دور کر دے گا۔ اللہ تے خود آوازاں مار دے، او لوگوں میرے در تے آؤ، او لوگوں میرے در تے آ کے میرے کول منگو، میں عطا کرنا، میں تواڈیاں ضروریات کو پورا کرنا، میں تانوں اولاداں دینے والا۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا پہلے آسمان تے آ کے اللہ رب العالمین رات دی راتی آوازاں مار دینے، حل من مستغفرین، حل من مستشفین، حل من مسترزقین، کہ ہے کوئی میرے کولوں معافیاں منگنے والا، میں انہوں معاف کر دے وہاں، کہ ہے کوئی میرے کولوں شفاواں منگنے والا، میں انہوں شفاواں عطا کر دے وہاں، حل من معتین، کہ ہے کوئی میرے کولوں منگنے والا، میں انہوں عطا کر دے۔ تو ادھی راتی اٹھیا کر، مسلح ڈالیا کر، ہاجرہ والا طریقہ اپنا لیا کر، اما سارا رضی اللہ تعالیٰ والا طریقہ اپنا لیا کر۔ وہ اللہ دے کولوں اولاداں منگ دیاں رہیاں، تمہیں اللہ دے کولوں دعا کریا کر، رب لا تذرنی فردا وانت خیر الوارثین۔ اللہ جی میں بے اولاد ہاں، اللہ تیرے علاوہ کوئی اولاد دینے والا نہیں، اللہ اس خالی جولی نوں تیرے علاوہ کوئی بھرنے والا نہیں۔ اللہ دے کولوں یقین کامل دے نال تو دعا کرنا تیرا کام میں، اولاد دینا رب رحمان دا کام۔ آئیے کہ چلیے جگتی عورتاں آخری باتاں اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول ایک عورت آئی، آنے والی آئی، اللہ دے پاک پیغمبر کو اپنا دکھڑا بیان کر دیئے، اللہ دے پاک پیغمبر کو اپنا دکھ بیان کر دیئے، اللہ دے پاک پیغمبر کو اپنی پریشانی سنان دیئے۔ اللہ دے پاک پیغمبر جی مینوں مرگی دا دورہ پیندے، اے مینوں بیماری ہے، اللہ دے کولوں دعا کر دیو، اللہ اس بیماری تو شفا یاب کر دے۔ اے نہیں آکھیا اللہ دے پاک پیغمبر جی نوں تویز دے دیو، اے نہیں آکھیا فرمایا اللہ دے پاک پیغمبر جی دعا کر دیو، اللہ اس بیماری تو شفا عطا کر دے وے۔ آپ فرماندے نہیں اے بی بی اس بیماری کے صبر تو کر لے، اللہ دے کولوں جنت میں لے دیا۔ صبر کرنا تیرا کام ہے، جنت لے کے دینا میں محمد دا کام ہے صلی اللہ علیہ وسلم۔ اے عورت آندھی ہے ٹھیک ہے اللہ دے پاک پیغمبر جی ہن ایمان دیکھنا، ہن ایمان ویکھنا، اس عورت دا ایمان کتنے؟ اے عورت آندھی ہے اللہ دے پاک پیغمبر جی مینوں مرگی دا دورہ پہ جاندا ہے، صبر تے میں کر لواں گی، پر اللہ دے کولوں دعا کر دیو جو مرگی دا دورہ پہ وے، مینوں ایک دورہ پوے میرے پردے نوں سلامت رکھ لے۔
میرا دورہ پیندا ہے، میں ننگی ہو جانی ہاں، میرا پردہ اٹھ جاندا ہے، اللہ دے کولوں دعا کر دیو اللہ میرے پردے نو سلامت رکھ۔ پردے دی اتنی فکر ہے، پردے دی اتنی فکر ہے کہ میرا پردہ حائل نہ ہو جائے، میرا پردہ زائل نہ ہو جائے۔ آج جنتی عورتیں کون نہیں؟ اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، چار نشانیاں اس عورت دیاں بیان کیتیاں نے، جنتی عورت دیاں چار نشانیاں بیان کیتیاں نے۔ آپ نے فرمایا اذا صلت خمسہ، جیڑی عورت 5 ٹائم نمازاں پڑھے، وصامت شاہ، رمضان دے روزے رکھے، وحسنت فرجہا، اپنے پردے دی اپنی شرمگاہ دی حفاظت کرے، حیا کرے، وعطاعت بعلہا، اپنے خاوند دی تابعداری کرے۔ قیامت دا دن ہوئے گا، 8 دروازیاں چوں اس عورت میں آواز پہ گی، او اللہ دی بندی جڑا تارے دروازے 8 دروازے تیرے واسطے کھلے نے، جڑے مردی دروازے اندر داخل ہو۔ ایک ایس عورت آوازاں پین گیاں جنت دے وچوں، جنت دے دروازیاں دے وچوں، عورت جڑی نماز پڑھ دیئے، رمضان دے روزے رکھ دیئے، اپنے خامن دی تابعداری کر دیئے، پردہ کر دیئے، حیا کر دیئے، اپنی شرمگاہ دی حفاظت کر دیئے۔ آئیے کہ چلی اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ اے میرے صحابہ، تو انہوں میں جنتی عورتاں دے بارے نہ دساں کہ جنتیاں عورتاں کون نے؟ صحابہ کر دے اللہ دے پاک پیغمبر جی کیوں نہیں؟ آپ نے فرمایا ایک عورت جنتی ہے کہ جڑی عورت زیادہ بچے پیدا کرنے والی، اور دوسری عورت آپ نے فرمایا اپنے خاوند دی تابعداری کرنے والی، اپنے خاوند دی فرما برداری کرنے والی۔ اگر لڑائی جھگڑا ہو جائے، اگر کوئی اودا خاوند ناراض ہو جائے، اے اس وقت تک اپنے بستر تے جا کے نہ لیٹے جنہوں تک اپنے خاوند نو راضی نہ کر۔ آپ نے فرمایا کہ عورت جنتی ہے کہ جڑی عورت اپنے خاوند دی فرما برداری کرتی ہے، اگر خاوند ناراض ہو جائے کسی وجہ تو، وہ غصہ ہو جائے، ناراض ہو جائے، اس عورت کو نیند نہ آئے، آرام نہ آئے، یہ عورت اس وقت تک سوئے نہ، بلکہ عورت یہ جنتی عورت اپنے رات میں اپنے خاوند راضی کر کے سن۔ حتیٰ کہ آپ نے فرمایا اشارہ کر کے کہ عورت اپنی خاوند جا کے ہاتھ رکھ کے آندی ہے، کیا میرے سر دے تاج، میرے کو کیڑی غلطی ہوگی، میں معافی منگنی ہے، مینوں معاف کر دے۔ عورت اپنے خاوند کو معافی مانگ کے اپنے خاوند کو راضی کر کے سو جاندی، اللہ رب العالمین اور اس دے فرشتے بھی اس عورت تے راضی ہو جاندے۔ جڑی عورت اپنے خاوند رات ناراض کر کے سوئے، آسمان میں فرشتے اس عورت تے لعنت بھیج دے۔ بہت احادیث نے، ٹائم دی قلت ہے۔ اور آخری بات، اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کو صحابی آیا، آکے اندر اللہ دے پاک پیغمبر جی ایک عورت ہے محلے اندر رہتی ہے، فلاں محلے اندر بڑیاں نمازاں پڑھ دی، فرضی نمازاں بھی بڑیاں پڑھ دی تے نفلی نمازاں بھی بڑیاں پڑھ دی، رمضان دے روزے بھی رکھ دی تے نفلی روزے بڑے رکھ دی، وہ صدقتہا اور صدقہ خیرات بھی بڑا کر دی، بہرتا کہ نفلی بھی کر دی، لیکن او دی زبان تو او دے محلے والے ہمسائے محفوظ نہیں، او دی زبان تو، اس عورت دی زبان تو او دے محلے والے، او دے گھر والے، او دے ہمسائے محفوظ نہیں۔ آپ نے فرمایا قال ہی فی النار، قال ہی فی النار، آپ نے فرمایا عورت جہنمی ہے، جہنمی، کوئی زبان تو کوئی محفوظ نہیں، گالیاں بکتی ہے، کسی دی چغلی کرا کے لڑائیاں ڈال دیتی ہے، کسی نے غیبت کر کے لڑائیاں ڈال دیتی ہے،
محلے اندر ایک عورت دوسرے کے خلاف کر دیندی ہے، یعنی وہ زبان تو کوئی محفوظ نہیں. آپ نے قال ہی فی النار، یہ عورت جہنمی ہے. پھر اس سے صحابی نے ایک عورت کا تذکرہ فرمایا. اللہ نے پاک پیغمبر ایک اور عورت ہے اور فرضی کا نماز پڑھ دی ہے، فرضی روزے رکھ دی ہے اور فرضی صدقہ خیرات کر دی، لیکن وہ زبان تو وہ ہمسائے محفوظ نہیں، کوئی تنگ نہیں. وہ گھر والے بھی، وہ محلے والے بھی، وہ ہمسائے محفوظ نہیں. آپ نے فرمایا قال ہی فی الجنہ، یہ عورت جنتی ہے، جنتی ہے. تو اس واسطے اللہ کے پاک پیغمبر نے عید الفطر اور عید الاضحیٰ کے موقع تے عورتوں کو جاندے ہوئے خطاب فرمایا کہ اے عورتیں، یا معاشر النساء، اے عورتوں دی جماعت، اللہ دی راہ دے اندر زیادہ تو زیادہ صدقہ خیرات کریا کرو. میں جہنم دے اندر تھوڑی کثرت دیکھی ہے. صحابہ نے سوال کیتا اللہ کے رسول کی وجہ کیا؟ فرمایا عورتاں اپنے خامن دی زیادہ تو زیادہ ناشکری کرنے والی ہیں، اپنے خامن دی نافرمانی کرنے والی ہیں. اگر خامن تے مشکل آ جاندی، پریشانی آ جاندی، یہ جملہ آخدیاں کہ میں تیرے گھر سوکھ ویکھے ہی نہیں. اس جملے کی وجہ تو بڑے خامن ناراض کرنے والی ہیں، غیبت کرنے والی ہیں، چغلی کرنے والی ہیں. ان عورتوں میں کثرت دے اندر جہنم دی اگ دے اندر ویکھے. تو آپ نے فرمایا اے یا اے عورتاں دی جماعت، اللہ دی راہ زیادہ تو زیادہ صدقہ خیرات کریا کرو. تو اس واسطے اگر جنتی خاتون بننا چاہتی ہیں جی، صحابیات کو پڑھ کے انہاں دے طریقے کو اپناؤ، احادیث تے عمل کر کے پردے جیسا عمل اپناؤ. عائلات ممیلات حامل نہ بنو کہ بے پردہ ہو کے بازار اندر پھریا جاؤ، یا بازار شاپ نہ کرتے جاؤ، یا خوشبو لگا کے بازار جانا. نعوذ باللہ. اللہ دے پاک حدیث یاد آگئی بیان کر دینے. آپ نے فرمایا ایک عورت آ رہی سی مسجد نبی طرف نماز پڑھن واسطے، تو آپ نے اس عورت دی خوشبو آئی، آپ نے فرمایا کہ جا گھر دے اندر جا غسل کر کے تو عورت زانی ہے. قال ہی زانیہ، تو زانی ہے کہ تو جس راستے محلے جو گزر کے آئی تیری خوشبو نے کتنے نے سنی. آپ جا گھر لوٹ غسل کر کے مسجد اندر آئے. اس واسطے خوشبو لگا کے جانا بازار اندر ہوئے یا مسجد اندر ہوئے حرام ہے، ناجائز ہے. اللہ رب العالمین ساری ماما بہنوں پردہ کرنے کی توفیق عطا فرمائے، صحابیات کے طریقے عمل پیرا ہونے کی توفیق عطا فرمائے. وآخر دعوانا الحمدللہ.